اج سانو 1400 سال بعد یاد ہونے لگ پیا اس دنیا کے اندر اس ویلے بھی 4 فقہ مشہور نے، فقہ جعفری ہے، فقہ حنفیہ، فقہ شافعی، فقہ مالکی، فقہ حنبلی، جو بھی امام ابو حنیفہ رحمہ اللہ علیہ جنہوں امام اعظم دے نام تے بھی لوگ یاد کر دے، انہوں نے آپ اپنی زبانی ارشاد فرمایا میرے ساتھیوں سن لو، اترکو قولی بخبر رسول اللہ، جدو میری گل دے مقابلے تے کوئی تاڑے سامنے اللہ دے رسول دی حدیث پیش کرے، اترکو قولی، میری گل چھڑ دیو جے، میرے پیغمبر دی گل من لیا جے۔ اس واسطے کہ کوئی ضروری نہیں کہ حضرت امام ابو حنیفہ عالم الغیب ہو گئے کہ انہوں نے ساریاں حدیثاں یاد ہو گئی۔ آج تک لوگ کی بحث کر رہے ہیں احادیث دے اتے، علماء پیدا ہو رہے ہیں۔ اللہ پاک نے اپنی کتاب مقدس اندر ارشاد فرمایا، لوگوں ایویں گھبرائیں کہ وفوق کل ذی علم علیم، جڑا آندہ نا میں بہت بڑا عالم ہاں، اللہ پاک نے وہ تو بھی بڑا عالم پیدا کیتا دنیا دے اتے۔ تاریخ دی گل حدیث دے مقابلے تے پیش نہیں کیتی جا سکتی۔ ظلم و ستم دا نشانہ بنے صحابہ، ساڑیاں گلاں سننے، ساڑیاں تان و تشنیع، سانو اپنے آپ تے اساں کدی بھی اللہ دی سو اپنی منجی تھلے ڈانگ نہیں پھیری، سانو اپنی نماز دا، اپنے حج دا، اپنی زکاة دا، سانو اپنے اسلام دی فکر کوئی نہیں، سانو ہے تے تنقید سے باتیں کرن دی فکر پئی۔ امام سارے تو وڈے انہوں نے فرمایا اترکو قولی بخبر رسول اللہ، جدو میری گل دے مقابلے تے تہاڈے کول کوئی اللہ دے رسول دی حدیث لے آوے تے انہوں مان لیا جے میری چھڑ دے۔